اوہ شعر جناب دے میں گوش گزار کروں گا کہ روجھا ہور میں کوئی نہیں، انجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھاں۔ روجھا ہور میں کوئی نہیں، انجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا۔ توجہ، جتھے جتھے دوست تشریف فرما ہن جی، شعر میرا ضائع نہ جاوے۔ روجھا ہور تاں کوئی نہیں۔ واہ واہ۔ انجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھاں۔ تینوں روکنا ہا پر روکیا نہ، تائیں آپ تے اج بدظن بیٹھاں۔ تینوں روکنا ہا پر روکیا نہ، تائیں آپ تے اج بدظن بیٹھاں۔ روجھا ہور تاں کوئی نہیں، انجے ہسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھاں۔ تینوں روکنا۔ تینوں روکنا ہا پر روکیا نہ، تائیں آپ تے اج بدظن بیٹھاں۔ ہائے ہائے۔ کیا بات ہے۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا، بس لیکھ دا لکھیا من بیٹھاں۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا، بس لیکھ دا لکھیا من بیٹھاں۔ من بیٹھاں۔ جو تینوں یاد کریندیاں کڈھدیاں میں گٹکارے اگلی بن۔ کیا بات ہے، واہ واہ واہ، کیا بات ہے۔ تینوں یاد کریندیاں کڈھدیاں میں کیا بات ہے۔ گٹکارے انگلی۔ دوستو، تقدیر خدا دی چن ویندے، سنگ ساتھ سہیڑ کے لے گئی۔ تقدیر خدا دی چن ویندے، سنگ ساتھ سہیڑ کے لے گئی۔ کجھ آس دے چمن چ بند کلیاں، کجھ کلیاں تریڑ کے لے گئی۔ واہ واہ۔ دھمی نال، میں ہن ایہہ آکھساں کہ دھمی نال ساڈیاں بختاں نوں ان چتی چھیڑ کے لے گئی۔ جیہڑے سجن دا مان کریندا ہا، آئی موت نکھیڑ کے۔ واہ واہ واہ۔ جیہڑے سجن دا مان کریندا ہا۔ ثمر بھائی، ہن من مرضی دا دیس پھسا۔ واہ واہ۔ میں ہتھ تیں ڈھول ٹچا چھڈیا۔ واہ واہ واہ۔ کیا بات ہے۔ واہ واہ۔ ہن من مرضی دا دیس پھسا۔ واہ واہ۔ میں ہتھ تیں ڈھول توں چا چھڈیا ہے۔ جیہڑا تیرے کان دھڑکدا ہا، اس دل نوں آرے لا چھڈیا۔ واہ واہ واہ۔ ہک آخری فرض محبتاں دا، واہ واہ، او وی کر میں طیب ادا چھڈیا۔ ہک آخری فرض محبتاں دا، او وی کر میں طیب ادا چھڈیا ہے۔ جو تیرے غم دے نال خدا دی سونہہ، میں ہنجواں نوں پرنا چھڈیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت مہربانی دل نال۔ تیرے غم دے نال خدا دی سونہہ، میں ہنجواں نوں، مہربانی، بہت مہربانی۔ بھائی رمضان دی فرمائش ہے کہ ڈگ لگن سراندی پچھنیاں دے، پر ہاں تے کے نہیں پئیاں۔ واہ واہ۔ ڈگ لگن سراندی پچھنیاں دے، پر ہاں تے کے نہیں پئیاں۔ کیوں جو سجنا میں بیمار دیاں نہیں اج تائیں خبر۔ کیا بات ہے، کیا بات۔ لئیاں۔ واہ قسمت طیب نروئے بت نوں، انجاں تکلیفاں ڈھئیاں۔ ڈھہہ گئیاں اکھیاں، سک گئیاں ہڈیاں، پاسے پھرنیاں پئیاں۔ کیا بات، کیا بات، واہ واہ۔ بس ہک یا دو شعر جناب دے گوش گزار کروں گا ہن، کہ گل او یاد آ گئی کہ ہن بولنا کوئی نہیں میرے کول۔ بے تھیتیاں وسنا ہر ویلے، بے موسم ابر تاں ہویوں۔ بے تھیتیاں وسنا ہر ویلے، بے موسم ابر تاں ہویوں۔ توں ضرباں لینا ظلم دیاں، کر ویندا صبر تاں ہویوں۔ واہ واہ واہ۔ توں سچا ہیں۔ کیا بات۔ وقت دے فیصلے توں اکا میں بے خبر تاں ہویوں۔ میں جو سینے وچ دفنائی رکھنا، تیرے غم دی قبر تاں ہویوں۔ کیا بات ہے، کیا بات۔ میں جو سینے وچ دفنائی رکھنا، تیرے غم دی قبر تاں۔ بہت اعلیٰ۔ کھس لئے نی زور جوانی دے، کے کیتے ڈھلدی رتے۔ کیا بات۔ جو ہینیاں سمجھ کے اکھیاں دے چا کھوہ تکلیفاں جتے۔ جتے۔ انہاں سکھ دے ساجے پھٹ پھٹ گئے، جاں بخت غریب دے ستے۔ انج پرتا آئیاں زندگی نوں میں ہیٹھ تے سوکڑے اتے۔ واہ، واہ، واہ۔ انج پرتا آئیاں زندگی نوں میں ہیٹھ تے سوکڑے اتے۔ میرے علی، خصوصاً تیری واسطے شعر کہ پچھتاوے سنگت مکیون دے انج پھپھڑے جھاڑیاں بن گئے۔ نال نال سفر کے نے تھوڑا تھوڑا جی، میں جیدے جیدے اشارہ کراں۔ پچھتاوے سنگت مکیون دے انج پھپھڑے جھاڑیاں بن گئے۔ ٹھڈے ہوکے نکل کے سینے چوں ہن مثل پہاڑیاں بن گئے۔ کہیں ثابت رہن دی توسے نہیں، سنے بت دل پھاڑیاں بن گئے۔ اسی تے اگاڑیوں تھڑکے تاں مقسوم پچھاڑیاں۔ واہ، واہ، واہ۔ اسی تے اگاڑیوں تھڑکے تاں مقسوم پچھاڑیاں بن گئے۔ کیا بات۔ اے ویکھن کان چرا بیٹھاں، چوکھا دل دیاں پھاڑیاں تکسن۔ یا تکسن باہیں ملخ دیاں، یا کے تائیں تاڑیاں تکسن۔ کدی مان آئی نیند نہ سولی تے، جائیں کہیں وی چاڑیاں تکسن۔ ہن دعویٰ ہے پتھر مریندے پئے، مسیں چار دیہاڑیاں۔ ہن دعویٰ ہے پتھر مریندے پئے، مسیں چار دیہاڑیاں۔ میں پتھراں توں ڈردا نہیں، پتھر میتھوں ڈردے ہن۔ میں پتھراں دے سینے اتے رکھ کے پیر کھلوتا رہناں۔ میریاں کجھ مجبوریاں ہن، آساں اجن ادھوریاں ہن۔ ویکھ کے اپنا بجھیا چلھا، پتھر مینوں کٹنے پوندے ہن۔ کشور، پتھر مینوں کٹنے پوندے۔ سر کمزور تے چاونے پوندے ہن۔ تیں آخر مزدور جو ہویوں، لہو وچ چولا بھیونا پوندا، سر پتھراں نوں دیونا پوندا۔ واہ واہ۔ لہو وچ چولا بھیونا پوندا ہے، سر پتھراں نوں۔ آخری دو شعر جناب دے گوش گزار کے۔ پھٹ گئے پہاڑ ہوا دے وچ ودے اڑدن وانگ کپاہ پتھر۔ پھٹ گئے پہاڑ ہوا، توجہ کریسو میرے ول۔ پھٹ گئے پہاڑ ہوا دے وچ ودے اڑدن وانگ کپاہ پتھر۔ بھج وگدا ہاں پر کہیں پاسے نہیں دیندے لکن دی جا۔ جیندا دل ہا میں زخمی واں نا، اوندا دل وی ہا پر ہا پتھر۔ جیندی موت دے ڈر توں لوہ ونج لئی، او وی نکلیا سخت سیاہ۔ واہ، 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 کیا بات۔ آخری شعر دوستو، توجہ کریسو، دو چار لائناں ہن میرے لئی۔ مک مٹ گئیاں تیریاں تانگھاں، لاہے لوک ہن ہڑکے تیرے۔ مک مٹ گئیاں تیریاں تانگھاں۔ تیریاں تانگھاں، لاہے لوک ہن ہڑکے تیرے۔ تھک اٹھ پئیاں روندیاں اکھیں، رل مل گئے ہن خاک جتھے۔ کیا بات۔ تھک اٹھ پئیاں روندیاں اکھیں، رل مل گئے ہن خاک اچ اتھرو۔ بن بن گئیاں سکھ دیاں قبراں، جل جل بیٹھاں تے مکان۔ کیا بات۔ بن بن گئیاں سکھ دیاں قبراں، جل جل بیٹھاں تے مکانا۔ من مون بیٹھاں امر الٰہی، اج پیغام اخیرلا گھلیا ہے۔ ہور کدائیں ونج دل ولچاویں، مینوں پرچاون توں نہ۔ کیا بات، کیا۔